دادا شیر کرم علی رحمت اللہ علیہ جنہاں دا مزار پرا سیال شریف تو اگے کر کے دادا باغ ہے۔ اصل سیال شریف دی ابتدا دا اللہ تعالیٰ نے ظہری طور تے وسیلہ حضرت دادا شیر کرم علی نے بنایا۔ دادا شیر کرم علی جس جگہ تے پیدا ہوئے سیال شریف دے بالکل اطراف اور سائیوال دے سنٹر جو جگہ بن دی ہے۔ پیدائش ہونے تو بعد عمر 8-9 سال ہا فغانی لوگ آندا گزر ہویا تے انہاں نے دادا شیر کرم علی نو اغوا کرنا چھپا لیا، جویں قافلہ اٹھاں تے آئی یا گھوڑیاں تے آئی وہ جا رہے قافلہ چلدا چلدا پشاور پہنچ گیا۔ تے انج ہویا انہاں نے اپنی آرزوئی امام مسجد نو کیتی کہ میں اس طرح اس مصیبت دے اندر گرفتار ہو گیا، تسی میری مدد کرو۔ انہاں نے کسی طریقے دے نال نہ انہاں نو مسجد دے کوئی کمرہ ہائی یا مسجد دے نال انہاں دا گھر ہا اس دے اندر لکا لیا۔ قافلہ اوتھے 3 دے رہے 3 دناں بعد انہاں جلدی تیاری کیتی، انہاں ویکھیا بچہ ہے وے، تلاش کیتا کوئی نہیں ملیا، انہاں نو جلدی انہاں دی فکر چھوڑی اگے چل۔ اس ٹائم دادا شیر کرم علی نو اس استاد صاحب نے مسجد دسیا اندر آندا سلام دعا حالات پوچھے کہ تو چلے ہو تے آیا کس طرح تسی مصیبت گرفتار ہوئے ہو، انہاں سارا واقعہ دسیا۔ اس دور دے اندر ان گڑیاں تہاں کوئی نہ فون تہاں کوئی نہ جو کر دیتے جاندے بچہ بھجوا دیتا۔ شیر کرم علی رحمت اللہ علیہ نے اتھائی امام مسجد گل قرآن پڑھنا شروع کر دیتا، ناظرہ قرآن پڑھیا غالباً۔ اس تو بعد امام مسجد دی تیاری ہوئی مدینہ شریف مکہ شریف حاضری واسطے حج و عمرے واسطے۔ خیر انہاں کہا ٹھیک ہے میں جا رہے ہیں بھائی تو بعد فلانا بندہ امامت کرائے گا، تسے اس کو پڑھ دے رہنا انہاں کو رہنا۔ انہاں کہا نہیں استاد جی اگر تساں جانا ہے نا مڑ مینوں ہی نال لے کے جاؤ۔ اس دور دے اندر تھوڑا فیسے دے والے نال اتنی سختی نہیں جتنی اج دے دور وچ۔ خیر انہاں نے اس بچے نو بھی نال لے جا کے حج کیتا یا عمرہ کیتا۔ عمرے کرن تو بعد اللہ دا کرنا ایسا ہویا اس امام مسجد دا اتھے مدینہ شریف کے اندر وصال ہو گیا۔ ہن اکلے آن واپسی دا پشاور چوں اپنے علاقے جانا مشکل آئی تے ہن تو بیرون ملک چلے گئے، آنا بڑا مشکل آ۔ اور ویسے کاغذات دے اعتبار نال اتنی سختی کوئی نہ کیوں انہاں اتھائی کتاباں پڑھنیاں شروع کر دیتیاں، قرآن دی تفسیر حدیث فقہ ہر چیز پڑھنی شروع کر دیتی، علم دے اندر مہارت حاصل کیتی۔ نال معمول بنا لیا اپنی زندگی دا کہ روزانہ آ کے حضور دے روزے دے دروازے دی چوکھٹ تو اپنی داڑھی دے نال جھاڑو دے دے ہیں، یعنی اپنی داڑھی کو حضور دے روزے دی چوکھٹ تے ملیں دے ہیں۔ اور اے آپ دا سلسلہ 22 سال تائیں جاری رہا۔ اور جدوں داڑھی نال جھاڑو دے لونا اس لے آرزو کرن التجا کرن کہ یا اللہ مینوں موت مدینے وچ آئے، اے التجا کرن۔ اللہ تعالیٰ نے انہاں نوں اے رتبہ دیتا، علم دے اندر انہاں دا اے مقام پیدا ہو گیا، انہاں نوں مسجد نبوی شریف دا امام منتخب کر لیا گیا۔ انہاں نے اتھائی مسجد نبوی شریف دے اندر امامت کرانی شروع کر دیتی۔ التجا یا کہ یا اللہ موت مدینے میں آئے۔ ایک راتی خواب دے اندر نا نبی رحمت رسالت مآب صلی اللہ علیہ وسلم سرکار دا دیدار ہویا۔ سرکار نے اشارتاً فرمایا کہ تو بغداد چلا۔ خیر حکم ہویا اس واسطے امامت تو اجازت چاہی، بغداد پہنچ گئے۔ دادا شیر کرم علی دی میں گل کر رہے ہیں، بغداد پہنچ گئے۔ حضور غوث پاک دے روزے اقدس دے کچھ عرصہ رہے، لیکن کچھ دلی طور تے نا بعض لوگوں تے دل نہ مطمئن ہو پایا، پھر تھوڑی تڑپ دے اندر ہو گئے، دل بے چین ہونے لگا۔ تو پھر اشارہ ہویا کہ تسی بغداد دے وچوں ملتان چلے جاؤ۔ آپ ملتان آ گئے۔ ملتان ایک بہت بڑے بزرگان جنہ دا نام موسیٰ پاک شہید رحمت اللہ علیہ، بہت بڑا نام ہے موسیٰ پاک شہید رحمت اللہ علیہ دی بے ساری عمر ہو گئی۔ تے آپ جدوں انہاں دے در دولت تے پہنچے نا خواجہ قمر الدین سیالی رحمت ملفوظات وچ موجود ہے کہ موسیٰ پاک شہید رحمت اللہ علیہ انج پہ اڑیک دے آن جویں کئی عرصے تو کسی دا انتظار کر رہے، حاضر خدمت ہوئے، دیدار ہویا، سلام دعا ہوئی۔ نال موسیٰ پاک دے ایک اور خادم آن انہاں دا نام ہے موسیٰ پاک رحمت اللہ علیہ نے فرمایا میں آخری لمحات چاہ میں دنیا تو جان والا لہذا تساں میری ادھی وراثت لے لینی گے۔ موسیٰ پاک شہیدہ وصال ہو گیا، دنیا تو چلے گئے، پردہ فرما لیا۔ اس تو بعد ظاہری طور تے لنگر پانی دا حصہ موجود آ، اس دے وچوں ہی ادھ ونڈن لگے تے نال ولایت دے وچوں ہی ادھ دیون لگے۔ لنگر پانی چوں حصہ کڈن لگے نا تہاڈا آئے بندا ہے ادھ دی وصیت ہے۔ او لے ان عرض کیتی حضور لنگر پانی دی ضرورت کوئی نہیں، بس تسی مینوں ولایت ہی عطا فرما دیو۔ انہاں نوں ولایت دتی، نال تلقین کیتی کہ تسی اپنے وطن واپس چلے جاؤ اور اتھے جا کے تساں شادی کرنی ہے۔ اچھا عمر کتنی ہو گزری ہے؟ اتھوں جدوں گئے 8-9 سال عمر آ، لیکن ہن جدوں اتھوں حکم ہو رہا آپ دی عمر 92 سال ہو چکی ہے۔ عرض کیتی مینوں کون دے گا؟ تلقین ہوئی کہ تانوں دین والے دسن، لیکن تساں جا کے شادی ضرور کرنی ہے، چونکہ تہاڈے وچوں ایک چمکدا ہویا چراغ آئے گا۔
خیر وصیت کے مطابق چل پے، سیال شریف دے اطراف وچ پہنچے، آ کے ویکھیا بڑے پریشان ہوئے، کہ ویکھیا کہ ماں باپ بہنا بھائی رشتہ دار خیش قبیلہ دنیا تو پردہ کر چکا ہے۔ ظاہری بات ہے کسی دا ایک دنیا تو جائے افسوس ہوتا ہے، تیناں دی ایک عمر باہر کٹ گئی اور دعا سامنے کوئی نظر کوئی نہ آیا، غمگین ہو کے انہاں جا کے جہلم دی بالکل من دے اتنے ڈیرا لا لیا، اتنے اللہ اللہ ذکر اللہ جاری کر دیتا، کچھ عرصہ اتنے رہے، لیکن خواب دے اندر ایک راتی پھر اشارہ ہویا، جس نے مدینے چ آرزو کر دے آن کہ مینوں موت مدینے وچ آئے، اس نے نال یہ بھی اشارہ ہویا کہ تسی چلے جاؤ فلاں فلاں جگہ، تو آڈا قبر والی جگہ دا حصہ تو آڈے واسطے مدینے چوں جتھے تسی گئے بھیج دیتا جائے گا۔ ہن جس نے جہلم دی من تے پہنچے کچھ عرصہ رہے، خواب دے اندر پھر اشارہ ہویا کہ تہاڈی یہ جگہ نہیں، اشارہ ہویا اس جگہ ہے جتھے نہر دے نال ہن آپ دا مزار موجود ہے۔